الحمد لله وكفى، والصلاة والسلام على سيد الرسل، على سيد الرسل وخاتم الأنبياء، محمد المصطفى وعلى آله، وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء والوفاء. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا، إنه هو السميع البصير. آمنت بالله، صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ محبت نال درود شریف۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله۔ الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا راحة العاشقين۔ صحیح العقیدہ سنی حنفی حق مذہب رکھن والے مسلمان بھائیو، السلام علیکم۔ حمد و درود دے بعد عاجزانہ فریاد ہے، حق تعالیٰ جل جلالہ عم نوالہ دی پاک بارگاہ دے اندر خالق کائنات بندہ ناچیز نوں دور حاضرہ دی ہر خطا اور غلطی، خصوصاً نفس و شیطان دے فتنیاں توں دائمی پناہ عطا فرماوے۔ بندہ ناچیز نوں اپنی رحمت نال کلمہ حق بولن دی توفیق بخشے۔ چک نمبر 67، کھرلاں والا، اج دی محفل شریف بسلسلہ میلاد النبی صلی اللہ علیہ وسلم، جس دا اہتمام برادرم جعفر حسین بھٹی صاحب اور انہاں دے بھائی صاحبان محمد جعفر ولد ظہور حسین بھٹی مرحوم، انہاں اہتمام فرمایا۔ پروردگار عالم جل جلالہ انہاں دی اس عاجزانہ کاوش، خدمت، اہتمام نوں اپنے پاک حبیب دی پاک بارگاہ شرف قبول عطا فرماوے۔ خاندان، سنگیاں، دوستاں سمیت دارین دی سعادت بخشے۔ عزیزم، جس موضوع تے کلام کراں گا، معراج النبی صلی اللہ علیہ وسلم دے حوالے نال چیدہ چیدہ مسائل اور عقائد اہل سنت۔ اللہ رب العالمین شرح صدر نال بیان دی توفیق بخشے۔ دوستان گرامی، اس وقت پوری دنیا دے اندر جتنے ممالک ہیں، انہاں دے اندر مسلماناں نوں قتل کیتا جا رہیا ہے، آبرو ریزی، مال مسلمان دا لٹیا جا رہیا ہے، کٹیا مسلمان نوں جا رہیا ہے۔ کشمیر دے اندر، برما دے اندر، فلسطین، بوسنیا، چیچنیا، عراق، افغانستان، ہندوستان، شام، پاکستان۔ ان دا سبب اور وجہ کی ہے کہ کیوں مسلمان دا خون بالکل ہلکا ہو گیا ہے، جن دی کوئی قدر و قیمت ہے ہی نہیں؟ دو عیسائیاں نوں مار دیو پاکستان وچ، پورا امریکہ تیرے تے ٹٹ پئے گا۔ حکومت خود تینوں تلاش کر کے انہاں دے ہتھ پھڑائے گی۔ اور سرعام کشمیر دے اندر مسلمان دا قتل ہے، برما دے اندر ہے۔ کی وجہ ہے؟ اور کشمیر دے اندر مسلمان نوں اگر قتل کر رہیا ہے، آبرو ریزی کر رہیا ہے، مال لٹ رہیا ہے، تو ہندو ہے لٹن والا، سکھ ہے۔ برما دے اندر بدھ مت نے، باقی ممالک دے اندر ہین تو یہود و نصاریٰ نے۔ پاکستان دے اندر جیہڑا مسلمان دا قتل ہو رہیا ہے، کون کر رہیا ہے؟ توجہ ہے؟ سبحان اللہ۔ سکتے چ نہیں باہنا، جواب دینا عقل نال۔ سبحان اللہ۔ بھئی یار، اوتھے کشمیر چ ہندو مار رہیا نا مسلمان نوں، پاکستان وچ کون مار رہیا ہے؟ آکھو، مسلمان مار رہیا ہے۔ اک دیوار ہے، سجے وی مسلمان دا گھر، کھبے وی مسلمان دا گھر۔ اوندی بیٹی اوندے توں محفوظ نہیں، اوندی بیٹی اوندے توں محفوظ نہیں۔ کیوں؟ مال لٹ رہیا مسلمان مسلمان دا پاکستان دے اندر۔ او میرا بھائی، ان دا سبب اور وجہ ہے کہ مسلمان اللہ رسول نال مخلص نہیں رہے، دین نال مخلص نہیں رہے، دین اسلام توں انہاں منہ پھیر لیا ہے، جس دی وجہ نال اللہ تعالیٰ دے طرفوں عذاب ٹٹ رہے۔ کافر وی مسلمان نوں مار رہے اور مسلمان وی مسلمان نوں مار رہے۔ ایویں ہے کہ نہیں؟ اور اتنا مسلمان دی عزت، جان، مال اتنا ہولا ہو گیا ہے کہ 5 5، 7، 8 8، 10 سال دے بچے بچے نال گناہ ہو رہیا، گناہ دے بعد قتل ہو رہیا۔ اور ایسے گناہ دی دلدل ہے، اساں رب دی بارگاہ چوں رحمت دی امید رکھیے۔ سکا باپ بیٹی سے گناہ کر رہا ہے، بھائی بہن سے کر رہا ہے۔ گجرات وچ حمل ہو گیا سکے بھائی دا، سسر بہو نال گناہ کر رہا ہے، ماما بھانجی سے کر رہا ہے، چاچا بھتیجی سے کر رہا ہے، پیر مریدنی سے، استاد شاگردنی سے۔ قبر تک مسلمان دی عورت پہنچی محفوظ نہیں، باہر کڈھ کے زنا ہو رہے۔ امید رکھاں گے اساں رب ساڈے تے رحمت کرے گا۔ او ٹر گئے جنہاں نوں تکدیاں 90 لکھ لا الہ پڑھدے سن، او ٹر گئے۔ اسانوں تکدیاں کدے کسے کافر کلمہ پڑھے؟ او تے سانوں ویکھ کے تے اپنے کفر تے پکا ہے کہ ایہہ مسلمان نے، شراب انہاں دے اندر، سود انہاں دے اندر، قتل و غارت انہاں دے اندر، بیٹی انہاں دی انہاں توں محفوظ نہیں، بہن انہاں دی محفوظ نہیں، جرائم انہاں دے اندر نے، حتیٰ کہ اتنا ات چکیا اساں، کتا لڑاؤنا، ککڑ لڑاؤنا اور کبوتر نوں جناب نشے دے ٹیکے لاونے بھئی 2 دن تھلے نہ آوے۔ آہ کم رہ گیا مسلمان نال۔ خدارا واپس پلٹو، نہ سمجھو گے، نہ سنبھلو گے تو مٹ جاؤ گے ہندوستان والو، تمہاری داستان تک نہ ہوگی داستانوں میں۔ ہاں جی، آپاں دور ہیں اللہ تعالیٰ دے دین توں، تاں تے اوہدی رحمت توں دور ہیں۔ پھر آہنے آں بھئی کریے گناہ تے رب رحمت کرے، کدے نہیں ہو سکدی۔ آپاں کم ہی رب توں رحمت لین والے کریے تے رب ولوں رحمت ہووے۔ جیہڑا بادشاہ چننے، اوہ ساڈے تے قہر خداوندی بن کے ٹٹدا ہے۔ اینوں لیاندا سی جناب ترلیاں نال 22 سال دا، جیہڑا اس بہہ کے دھار دتی ہے، بس ہو گئی۔ ایویں ہے کہ نہیں؟ تنگ ہو کہ نہیں؟ ہاں ہاں، پہلا خطاب ہی اس کیتا بادشاہ، اس آکھیا میں گنجیاں توں مال واپس لواں گا جیہڑا انہاں چوری کیتا ہے۔ اساں آکھیا بھئی لے۔ ہن 3 سالاں بعد اس پھر کیتا ہے کہ میں لواں گا۔ میں کہو لے، سانوں چھڈ، انہاں توں لے، سانوں معاف کر، ساڈیاں جیباں نہ کٹ۔ نامرادا، آکھاں دھی نوں سناواں، نہ اونوں سنائیندا، گنجیاں نوں ایہہ جھمبیندا سانوں۔ رولا تے ہے۔ خدا جب دین لیتا عقل۔ ساڈے پاکستانی قوم کول عقل کوئی نہیں، عقل ہووے تے اے ہووے بادشاہ۔ بس خیر، اللہ ہدایت دے۔ ہن میں اپنا خطاب شروع کرنا، وچ اصلاحی گلاں وی ہوسن، نبی دا معراج دا بیان وی ہو جاسی۔ جیہڑے ٹھر تے سن رہے ہو، سبحان اللہ۔